الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم لمبی رات جدائیاں والی تے گزرے سینوریاں دی کون لے آوے اج خبر محمد تے سجنا دور گیا دی تے لگیاں والے چپ نہیں کر دے توڑے دئیے لکھ دلا سے دے گیا سجنے وچھوڑا ڈاڈا تے ہن جائیے کیڑے پاسے او دے سجنے وچھوڑا ڈاڈا تے ہن جائیے کیڑے پاسے تے آ دردا ہن دل میرے نو کر دے بیرا بیرا اس محفل وچ نظر نہیں آندا تے سونا پیارا دل بر میرا اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد حضرات محترم اج دی محفل پاک محفل چیلم شریف محفل سال ثواب بھائی محمد ساجد بھائی محمد عابد آپ دی والدہ ماجدہ عاشقہ رسول محب اہل بیت محب اولیاء اللہ انہاں ساریاں ہستیاں نال پیار کرن والی ماں جی صرف انہاں دی ماں نہیں سی اتھے بیٹھیا ہویا ہر بندہ جیڑا بھی رسول اللہ دی ذکر دیاں محفلاں اپنے گھر دے اندر سجادہ سی اس ہر بندے دی ماں رابع آئے اور میں سمجھ رہا کہ انہاں نو حضرت رابعہ بصری دا کوئی خصوصاً فیضان نصیب ہویا
کہ اللہ تبارک و تعالی نے انہاں دے دل دے اندر کملی والے مصطفیٰ دی محبت بھی رکھیے، سیدہ کائنات بی بی پاک فاطمہ زہرا دی محبت بھی رکھیے۔ حضرات محترم، اللہ تبارک و تعالی انہاں دی بخشش اور مغفرت فرمائے۔ وقت میں نو بہت کم ملیا، میں انتہائی ممنون اور مشکور ہاں جناب حاجی راجہ ریاض احمد صاحب ارسلان 4K ویڈیو پروڈکشن والے، آپ دے توسل نال ہی اما رابعہ نال دو چار ملاقاتاں ہوئیاں۔ خانزادہ بھائی بیٹھے نے، انہاں دے گھر وچ آخری ملاقات اما جی نال ہوئی سی۔ اللہ تبارک و تعالی انہاں دی بخشش فرمائے۔ خوبصورت سیٹ اپ لگیا، بھائی محمد اختر صاحب الحق ویڈیو ریکارڈنگ والے ان بھی موجود نے، تے میں چاہ رہا ہاں کہ جڑا تھوڑا جا ٹائم مینوں ملیا ایسا ذکر کر کے جاواں۔ مینوں اما جی دے الفاظ نہیں بھول رہے جڑے انہاں نے خانزادہ دے گھر دے اندر کہہ سن کہ مولوی تے میں روزانہ ہی سننی رہنی ہاں، پر اج تو میرا دل خوش کر چھوڑیا ہے۔ اے بھائی میرے بیٹھے نے خانزادہ صاحب، اللہ تبارک و تعالی مائی صاحبہ دی بخشش و مغفرت فرمائے۔ حضرات محترم، گفتگو شروع ہے۔ ماں امیر دی ماں میں، ماں غریب دی ماں ہے، لیکن سجنوں اے پتہ ادو لگدا ہے نا جدو ویڑے وچوں اے چھاں چلی جائے، ویڑے وچوں جدو اے بوٹا اٹھ جائے پھر پتہ چلدا ہے انسانوں، پھر دنیا دیاں ساریاں مصیبتاں انسان دے کندیاں تے نے۔ ماں جدو تک موجود ہوئے نا مصیبتاں دا احساس نہیں ہون دین دی، کیوں؟ مصلہ بچھا کے اپنے پتر واسطے دعاواں کر دیئے۔ پیار نال بولو ذرا سبحان اللہ۔ آؤ سنیاں دوستان محترم، اللہ تبارک و تعالی خالق کائنات، مالک کائنات، اللہ وحدہ لا شریک پاک پروردگار عالم نے قرآن مجید فرقان حمید دے اندر میرے اللہ نے سانو دو حکم ارشاد فرمائے نے۔ پہلا حکم میرے اللہ نے اعلان فرمایا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا فرما رہا عبادت صرف اور صرف اللہ دی کرنی ہے، اللہ تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں ہے۔ زمین و یسار دا مالک بھی اللہ ہے، لیل و نہار دا مالک بھی اللہ ہے، ہر بلندی و پستی دا مالک اللہ ہے، کل کائنات دا مالک اللہ ہے۔ لیکن آ سجنا توجہ کر، اما رابعہ دے چیلم دے اندر آن والے سنی غیور مسلمانہ توجہ کر ذرا، پکھے لگے ہون تے عبادت کرنی بڑی آسان ہے۔ جناب گرمیاں دے اندر ٹھنڈا پانی مل جائے وضو کرنا بڑا آسان ہے، سردیاں دے اندر گرم پانی مل جائے وضو کر کے نماز پڑھنا بڑی آسان ہے۔ لیکن سجنا جدو تپتے ہویا سہرا ہوئے 72 تن دیاں لاشاں سامنے پیاں میدان کربلا ہوئے، دن دی بھوک تے پیاس ہوئے، پھر اللہ دی بارگاہ دے اندر سجدہ کران دا اپنا ہی مزہ ہے۔ خالق کے کائنات مالک کے کائنات دی بارگاہ دے اندر تے کہنا لا کوئی کہندہ ہے لوگو تتی سیخ تے مکھن پکانا اتے ڈاڈا اوکھا کم میں بچڑے دے کے یار منانا اتا سخی حسین دا کم میں۔ لیکن توجہ کر، الحق ساؤنڈ والے بڑا بہترین ساؤنڈ چلا رہے ہو، اللہ تواڈے اس کاروبار دے اندر برکت عطا فرمائے۔ سن دوستان محترم، ماں ہے، ماں غریب دی بھی ماں ہے، امیر دی بھی ماں ہے، لیکن سن ذرا توجہ کر، ماں جدو اٹھ جائے، آج پوچھو نہ جناب والا ساجد صاحب دے کولو، آج پوچھو نہ جناب والا عابد بھائی دے کولو، ماں ویڑے چے نظر نہیں آ رہی، محبت کرن والی ماں نظر نہیں آ رہی ہے۔
عابد کم تے جاوے تے ماں دعاواں دے کے رخصت کر دیے ساجد کم تے جاوے تے ماں دعاواں دے کے رخصت کر دیے لیکن سجنا ہن جدو شام دا ویلا ہوئے گا ماں ویڑے چ نظر نہیں آندی ہوئے گی تے توجہ کرے ذرا انہاں دے دل وچ آواز نکل دی ہوئے گی کہ ماں ورگی شے نہ جگتے خانزادہ بھائی اللہ توانوں سلامت رکھے میں نے او وقت بھی یاد آ رہے آئے جدو جناب والا اماں رابعہ توڑے نال محبت اظہار کر دی سی اے میں توڑے واسطے بھی پڑھ رہے ہیں ہن تسی فون کرو گے اماں رابعہ دی آواز نہیں آوے گی اماں رابعہ دی آواز نہیں آوے گی خانزادہ پتر تو محفل کرا مولوی بھی میں لے کے آواں گے 3-4 دن پہلے ماں جڑا ڈیرا لاندی سی اج او حویلی دے اندر ماں نظر نہیں آئے گی چھوٹے بچے بھی کہندے نے خانزادہ جی اماں کدوں آن گیاں جڑا مولوی نال لے کے آن گیاں چھوٹے بچے بھی کہندے سن اماں جی دے کول جناب ڈسکاں موجود نے سیڈیاں موجود نے وی سی آر دے دور دیاں جناب او کیسٹاں موجود نے سیڈیاں موجود نے جنہاں وچ علماء کرام دیاں جناب او گلاں موجود ہوندیاں سن تقاریر موجود ہوندیاں سن اج جدو اے محفل گھر دے اندر سجان گے تے اماں جی نے نہیں آنا ہے انہاں دے دل وچ آواز نکل دی ہوئے گی کہ ماں ورگی شے نہ جگتے تے میں ساری دنیا ہولی او جیڑی ٹھنڈے دلانوں پاوے تے او ماں دی مٹھی اکبر کبیرہ آج جناب والا ویڑے دے اندر ماں نظر نہیں آ رہی ہے او محبت کرنا لی ماں نظر نہیں آ رہی ہے یقیناً جتنے حضرات بھی جناب والا خانزادہ صاحب اٹک تو تشریف لے کے آئے نے اور بھی جتنے دوست صاحب تسی بیٹھے ہو میرے بھائی راجہ ریاض احمد صاحب جنہوں اماں جی فون کر دیا سن راجہ جی فلاں جگہ تے محفل خود بھی آئے ہو اپنے بچے نو بھی نال لے کے آئے ہو بھائی راجہ جی آجو فون نہیں آوے گا آج محبت بھرا پیغام نظر نہیں آوے گا تے کہنا لگ کہندہ ہے لوگ لگیاں والے چپ نہیں کر دے تے توڑے دئیے لکھ دلاں سے دے گیا سجنے وچھوڑا ڈاڈا تے ہن جائے کیڑے پاسے باپ دا بھی بڑا مقام ہے لیکن سن سجنا ماں دا کتنا مقام ہے میرے تے تیرے کملی والے مصطفیٰ سرکار دو عالم تشریف فرمانے میرے نبی نے فرمایا صحابہ الجنت تحت اقدام الامہات اے صحابہ اللہ تبارک و تعالیٰ نے ماں دیاں پیرا تھلے جنت رکھ چھوڑیے ماں دیاں پیرا تھلے جنت تے کہنا لگ کہندے لوگوں لکھاں ساکن بندے دے وچ دنیا تے کوئی ساکن نہیں ماں دے ساکن ورگا پتر بھاویں زمان دا غوث ہوئے تے نہیں ماں دے پیران دی خاک ورگا اچھی بانگل بولو ذرا سبحان اللہ دوستان محترم
ماں کتنا عظیم رشتہ ہے. سن ذرا میرے نبی مقام جورانا تے گوشت پہ تقسیم کر دینے. گوشت تقسیم کر دیاں میرے نبی نے اچانک نے گاواں اٹھائیاں نے. ایک ضعیفہ خاتون نے لاٹھی دے سارے نال ٹیک دی پئی آوے. نبی پاک سرکار دو عالم کھلو گئے. میرے نبی نے اپنے موڈیاں تو مزمل تے مدثر والی چادر میرے نبی نے اتار کے رکھ چھوڑیے. زمین تے میرے نبی نے بچھائیے. لیکن توجہ کر دوستان محترم, میری چادر بھی عام ہے, تیری چادر بھی عام ہے. میری چادر دے اندر کوئی کمال نہیں ہے, تواڈی چادر دے اندر کوئی کمال نہیں ہے. لیکن جیڑی چادر نبی دے کندیاں نال لگ گئی ہے, رب دا قرآن اس چادر دے بارے فرما رہے آئے. میرے نبی دے چہرے مبارک تے جدو کالی چادر آ جاوے, اللہ فرماوے یا ایوہ المزمل. جدو چادر دا رنگ بدل جائے, سفید چادر آ جائے, میرا اللہ فرماوے یا ایوہ المدثر. او چادر میرے نبی نے بچھائیے. جدو کملی والے مصطفیٰ نے اپنی چادر بچھائیے, کملی مبارک بچھائیے, او مائی اپنے مٹی نال بھرے ہوئے قدم نبی پاک سرکار دو عالم دی چادر تے لے کے آ گئی ہے. حضرت ابو طفیل کہندے نے لوگو میں نہیں سی جاندا, میں نہیں سی پہچاندا کہ آن والی عورت کون ہے, کدے واسطے کملی والے نے اپنی کملی بچھائیے. حضرت ابو طفیل کہندے نے میریاں چیخاں نکل گئیاں. لیکن ایک صحابی نے دسیا ہے اے ابو طفیل ایک کوئی عام عورت نہیں ہے, ایدہ نا دائی حلیمہ ہے جیڑے کملی والے مصطفیٰ نو دودھ پلان دی رہی ہے. تے کہنا لگا کہندہ ہے دسیاں ایک صحابے کہ اے وے شانہ پاون والی تے پاک رسول اللہ نو تے اے دودھ پلاون والی. حضرت ابو طفیل کہندے نے نبی کریم سرکار دو عالم نے اس مائی نال گلاں کیتیاں نے. اس مائی نال نبی پاک سرکار دو عالم گلاں کر رہے نے. تھوڑی دیر گزری ہے, جدو حضرت علیمہ جان لگیاں نے نبی کریم سرکار دو عالم نے فرمایا بلال عرض کیتی آقا لجپال حاضراں. میرے نبی نے فرمایا بلال کھجوراں لیا, تحفے لیا, میں اپنی ماں نو رخصت کرنا چاہنا وا تاکہ رہتی دنیا تک لوگوں تک پیغام چلا جائے. اوے لوگو جدو ماں تواڈے دروازے تے آ جاوے, ماں نو خالی نہیں جے بھیجنا, ماں دی خدمت کر کے تسی بھیجو گے, مدینے چے محمد خوش ہو جائے گا, عرش تے رب خوش ہو جائے گا. حضرت ابو طفیل کہندے نے او مائی جدو چلی گئی ہے, نبی پاک سرکار دو عالم نے چادر اپنے موڈے تے رکھی ہے. صحابہ کرام نے سوال کیتا سونیا کون سی ہے؟ میرے نبی نے فرمایا صحابہ اے مائی حلیمہ ہے جس نے میں محمد نو دودھ پلایا ہے. حضرت ابو طفیل کہندے نے میریاں اکھاں وچوں اتھرو آ گئے. آپ فرماندے نے میں اپنے آنسو صاف کیتے تے میں پڑھیا تے کیا لوگو کہ دودھ پلا والی مانے تے جے اے رتبہ پایا شان او دی کی ہو سی یارو, او جدی گود چے سونا آیا. پھر میں کیوں نہ پڑھ لواں, کیوں نہ کہہ دیواں کہ عظمتاں کی سونا ماں دیاں, عظمتاں کی سونا ماں دیاں. تار دیندیاں نے دعاواں ماں دیاں, عظمتاں کی سونا ماں دیاں. تے رو پئے پیارے محمد مصطفیٰ, یاد جد آیاں وفاواں ماں دیاں, یاد جد آیاں
تے پتر جد تکر نہیں کر آویندا رین بوہے تے نگاواں ماں دیاں رین بوہے تے نگاواں ماں دیاں۔ اللہ کریم میری اور آپ کی حاضری قبول فرمائے۔